12 ربی دی صبح تے نور اجالا سی سونے پیغمبر کہن اللہم بالرفیق الاعلی سی 12 ربی دی صبح کروی صدیقہ داتے چولی صدیقہ دی کروی صدیقہ داتے چولی صدیقہ دی سینہ صدیقہ داتے بولی صدیقہ دی ایشا دا کلیجا پیا کھاندا ابالا سی 12 ربی دی صبح نور اجالا سی ایشا نے ہاتھ اٹھائے منگدی دعاواں اللہ میرے محمد نو دے دے شفاواں پر رب دا حکم پورا ہون والا سی 12 ربی دی صبح ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے ایشا بس کر دعا تو ایشا آگے وقت قضا دے اللہ دا حکم پر ٹلنے نہ والا سی 12 ربی دی صبح۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبدہ ورسولہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد یا ایہا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان صلاتی و نسکی و محیای و مماتی
للہ رب العالمین۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، آج 12 ربیع الاول ہے، وہ دن جس دن دے بارے پوری امت دا اتفاق ہے کہ اس دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات ہوئی ہے۔ کچھ لوگ اس بات دے دعوے دار نے کہ اے یوم ولادت ہے اور اے خوشی دا دن۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت یقیناً خوشی دا باعث ہے۔ چلو اگر مان لیا جائے کہ یوم ولادت بھی ہے تو ولادت دی خوشی نو کنج منانا ہے؟ عید الفطر خوشی دا دینے کنج منانا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سب کچھ بیان کیتا ہے۔ عید الاضحیٰ خوشی دا دینے انہوں کنج منانا ہے؟ شریعت دے اندر احکام مسائل نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت طریقہ موجود ہے۔ اگر آپ دی ولادت خوشی دا دن اور عید دا دینے انہوں کنج منانا ہے؟ کنج منانا ہے؟ کیونکہ اسی تے مسلمان تے مسلمان دا مطلب ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام تے غلام تے کدی اپنی مرضی نہیں کرتا۔ غلام ہمیشہ اپنے آقا دے حکم دا پابند ہوندا ہے۔ جڑا غلامی کرے وہی غلام ہے، تو جڑا نافرمانی کرے وہ غلام نہیں۔ اسی کوئی لاوارث نہیں کہ ساڈا رہبری کوئی نہیں، رہنمائی کوئی نہیں، ساڈا والی وارث ہی کوئی نہیں۔ اسی بالکل آوارہ ہاں کہ ساڈا جو دل کرے جویں دل کرے جدوں دل کرے جو دل چاہے کری جائیے، اپنی منمانیاں کریے، نہیں۔ اسی آقا دے غلام اور غلام کدی اپنی مرضی نہیں کر سکتا، ہمیشہ اپنے آقا دے حکم دا پابند ہوتا ہے، انہیں غلام کیا جاتا ہے۔ انہیں دیکھو اسی سارا دن فرض نمازاں کنیاں پڑھنے ہیں؟ 5 پڑھنے ہیں، 8 پڑھ سکنے ہیں فرض نمازاں؟ کیوں؟ رب دی عبادت ہی کرنی، اللہ نو سجدے ہی کرنے، مسجد ہی ہونا ہے، وضو کرنا ہے، قرآن پڑھنا ہے۔ تے اسی جی 8 فرض نمازاں پڑھ لیا کریے، کر لواں گے؟ نہیں، کیونکہ اسی تے آقا دے غلام، اور غلام حکم دا پابند ہے۔ آقا نے فرمایا 5 فرض نے، اسی کہا 5 ہی نے۔ مغرب دے انہوں نے کہا زور دے فرض 4، عصر دے 4، عشاء دے 4، تے مغرب دے اسی اپنی مرضی نال 5 پڑھ سکتے، پھر جے 2 رکعتاں ود پڑھ لواں گے تے رب نو سجدے ہی ہونے نے نا، عبادت ہی ہونی ہے نا، پڑھ سکنے ہیں۔ پھر بندہ غلام نہیں رہندا۔ غلام انہوں کہندے نے جڑا آقا دے حکم دا پابند ہوئے۔ اس واسطے اسی کہنا کوئی لاوارث ہاں کہ جو دل چاہے اٹھئے تے نکلیے تے شور شرابہ شروع کر دیئے، نہیں، اسی اپنے آقا دا حکم ویکھنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے،
आप दी विलादत दे दिन नूं किंज मनाना है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं पुछया गया भी तुसी हर सोमवार वाले दिन रोज़ा रखते हो, क्यों रखते हो? फरमाया यौम वलिदतु फीह, सोमवार मेरा यौम विलादत है और मैं अपने यौम विलादत नूं रोज़ा रख के मनाना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्हां दे असीं गुलाम आ, वो अपना यौम विलादत किंज मनाते सन? की करके? ते जिस दिन रोज़ा होवे उस दिन नूं ईद कहीदा, ते जिस दिन ईद होवे उस दिन रोज़ा रखीदा। असीं तो भाई खलोते हैं इत्थे, वगरना साडे कोल किहड़ा पैसे नहीं लाइटां लाउण वास्ते, झंडियां लाउण वास्ते, गलियां सजाउण वास्ते, साडे कोल किहड़ा पैसे नहीं। लेकिन असीं ते हां गुलाम, ते गुलाम कदी अपनी मर्जी नहीं कर सकता। फिर इस अंदाज नाल मनाना मैनूं पता की महसूस हुंदा है, चूँकि शरीयत दे अंदर इंज गलियां बाजार सजाने, लाइटां लाणियां, भंगड़े पाने, इहदा कोई हुक्म नहीं, कोई सबूत नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इंज कीता नहीं, सहाबा कोलों करवाया नहीं। ये जो कुछ हो रहा है ना, ये हो रहा है शरीयत के खिलाफ एहतजाज। जो मैनू समझ आई है ना, हुण पता नहीं तुहानू की समझ आउंदा, मैनू तो ये समझ आई है अज जो कुछ अज हो रहा गलियां बाजारां और सड़कों ते, ये शरीयत के खिलाफ एहतजाज हो रहा है। क्योंकि साडे बर्रे सगीर दा रिवाज है, जिहड़ा काम ना होवे, मुतालबा पूरा ना होवे ते की करीदा है? जलूस कढ़ीदा है। की करीदा है? जलूस कढ़ीदा है, सड़कों ते आईदा है, लोगों को लैके रोड ते निकलीदा है, सड़क ब्लॉक करी दी है, रैली कढ़ी दी है, जलूस करीदा है। इंज ही है ना। मैनू लगता है कि शरीयत कोलों पुछया कि आका दा यौम विलादत उहदे ते असीं झंडियां लाना चाहते हैं, बाजार सजाना चाहते हैं, कोई लाइटां लाना चाहते हैं, तो शरीयत खामोश, ये शरीयत के खिलाफ एहतजाज हो रहा। शरीयत के खिलाफ जलूस कढ़े जा रहे हैं, रैलियां कढ़ियां जा रही हैं भी क्यों शरीयत के अंदर सानू भंगड़े पाउण की इजाजत नहीं दी गई? क्यों नबी पाक ने गलियां बाजार सजान दा, लाइटां लाउण दा नबी ने क्यों हुक्म नहीं दिता? ये नबी के खिलाफ एहतजाज हो रहा है। मैनू तो यही समझ आई, क्योंकि साडे बर्रे सगीर दा रिवाज है भी जिहड़ा काम नहीं हुंदा की करो, सड़कों ते निकल आओ, लैके निकलो पूरी कौम। यह कुछ ही हो रहा। शरीयत का मिजाज विलादत भी है, तो नबी पाक ने अपनी विलादत किंज मनाई है? रोज़ा रख के। तो रोज़े वाले दिन ईद नहीं कहीदा, तो ईद वाले दिन रोज़ा नहीं होता। बहरहाल आप दी विलादत के बारे तो इख्तलाफ है उम्मत के अंदर बहुत बड़ा। मसलके बरेलवी दे बानी आला हजरत इमाम अहमद रजा खां बरेलवी, उन्हें खुद अपने फतावा अंदर लिखिया है कि नबी पाक दी विलादत 8 रबीउल अव्वल है और आप दी वफात 12 रबीउल अव्वल है। साड़ी नहीं मननी ते आला हजरत दी मन लो। अच्छा, एक मैं एक दिन एक गल की, बंदा आंदा ये तो नवा ही कट्टा खुला है। वो पता कट्टा केड़ा है? हजरत शेख पीर अब्दुल कादर जिलानी रहमतुल्लाह अलैह, अल्लाह के बहुत बड़े वली ने। और जो पीर अब्दुल कादर जिलानी नूं रब दा वली नहीं मानता, मैं उन्होंने मुसलमान ही नहीं मानता। अल्लाह के बहुत बड़े वली ने, आले रसूल ने, औलादे अली ने, सैयदना पीर अब्दुल कादर जिलानी रहमतुल्लाह अलैह। उन्हें अपनी किताब च लिखिया कि नबी पाक की विलादत 10 मुहर्रम है। चलो साड़ी नहीं मननी, पीर साहब की मन लो। विलादत ते इख्तलाफ है, पूरी उम्मत का इत्तेफाक है। अहले हदीस, देवबंदी, बरेलवी, शिया, पूरी उम्मत का इत्तेफाक है कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का यौम वफात बोलो 12 रबीउल अव्वल है। 35-40 साल पहलों तो साड़ी 12 रबीउल अव्वल की पाकिस्तान की छुट्टी 12 वफात के नाम से होंदी सी। हाई साहब इंजी तुहां ते दौर वेखिया इंजी हाई साहब, 12 वफात के नाम से 12 रबीउल अव्वल नूं पाकिस्तान अंदर छुट्टी होंदी सी। ये तो मौलविया ने ज़ियाउल हक नूं कह के भी जे असीं वफात कहने तो वफात का मतलब गम है,
تے وفات دا مطلب تے دکھ ہے، پریشانی ہے، تے پھر انج حلوے نہیں لبدے، مٹھائیاں دے ڈبے نہیں لبدے، نالے کہیے وفات تے نالے منگیے کھیر، انج نہیں ہوندا۔ اے میلاد النبی کر دیو، اے مولویاں رل مل کے نا کہہ کوا کے بنوائی میلاد النبی، پھر نال کچھ سالاں تو بعد لگ گیا عید، تے پھر ہور ترقی ہوئی تے نال ایک ہور لفظ ود گیا جشن، تے انہوں گاہ ویکھو کی ہوندا ہے۔ لیکن حقیقت دے اندر سنجیدگی دے نال، متانت دے نال اگر اس بات نو سمجھئے پڑھئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یوم وفات بولو 12 ربیع الاول ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی وفات تو قبل اپنی جدائی دے تذکرے کر دے رہے، گاہے گاہے صحابہ کرام دے سامنے تذکرہ کر دے رہے اپنے جدا ہون دا، اپنے چلے جان دا ذہن سازی کر دے رہے، تاکہ صحابہ کرام ذہنی طور تے تیار ہون کہ ایک دن آنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو جدائی دے جانا ہے۔ آپ وقتاً فوقتاً تذکرہ کر دے رہے، اور آخری سال آپ نے کثرت دے نال ادا تذکرہ کیتا۔ آپ نے رمضان المبارک دا زندگی دا جو آخری رمضان ہے 10 دن دے بجائے 20 دن دا اعتکاف کیتا۔ آپ نے ہر سال رمضان دے اندر قرآن دا ایک وراں دور کر دے سن، زندگی دے آخری رمضان دے اندر 2 مرتبہ دور کیتا۔ حالات و واقعات محسوس ہون لگ پے کہ شاید آپ زیادہ دیر نہ رہ سکن اور آپ چلے جان گے، اور آپ کیوں امت دی ذہن سازی کر دے رہے؟ کیونکہ قرآن پاک دے اندر اے بات طے وے، اے اصول طے وے کہ جڑا دنیا تے آیا ہے انہیں ہمیشہ دنیا تے رہنا، جڑا آیا ہے انہیں ایک دن جانا بھی ہے، اور یہ اصول قرآن پاک دے اندر طے شدہ ہے۔ کتے لکھے ہے؟ اللہ پاک نے فرمایا کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ بھائی رمضان صاحب ترتیب دے نال نہ باہر لوگاں نو بٹھائی جاؤ، ماشاءاللہ الحمدللہ اللہ دا فضل ہے کہ مسجد اللہ دے فضل و کرم دے نال اللہ دی مخلوق نال بھر چکی ہے۔ توجہ، انتظامات دا خیال رکھنا باہر رہ کے۔ اللہ پاک نے فرمایا کل نفس ذائقۃ الموت، اللہ پاک نے فرمایا ہر جاندار نے موت دا ذائقہ چکھنا ہے، ہر ذی روح نو موت آ کے رہے گی۔ جڑا دنیا تے آیا ہے انہیں ایک دن دنیا تو جانا ہی جانا ہے۔ اللہ پاک دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی، تواڈے تو پہلا جتنے انسان دنیا تے آئے وہ سارے دنیا تو گئے۔ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ، تواڈے تک بھی موت دا پیغام پہنچ کے رہے گا، تسی بھی دنیا تو تشریف لے جاؤ گے۔ اللہ پاک دے قرآن دا تیسرا مقام سننا تے آنال اللہ پاک نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس امت دی ذہن سازی کیتی ہے۔ نبی پاک دی زندگی مبارک دے اندر ہی اللہ پاک نے فرمایا تیسرا مقام وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ
وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین۔ اللہ پاک نے فرمایا جنگ احد دا موقع ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام جنگ دا نقشہ پلٹ گیا تے دشمن جڑا ہے میدان دے اندر پھردا ہویا ہے، انہاں نے افواہ پھیلا دیتی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم شہید کر دیتے گئے نے، آپ شہید ہو گئے نے۔ صحابہ دے حوصلے ٹوٹ گئے، دل ٹوٹ گیا، اور جدوں سپاہ سلاری نہ روے تے فوج دی کی کفیت ہوندی ہے، جدوں کمانڈر نہ روے تے سپاہیاں دا کی حال ہوندا ہے، جدوں سرداری چلا جاوے تے عام لوگاں دی کی کفیت ہوئے گی۔ جدوں یہ خبر پھیل گئی کہ آپ شہید ہو گئے نے، صحابہ کرام دے دل ٹوٹ گئے دے پریشان ہو گئے، کئی مدینے دی طرف واپس دوڑ پئے۔ ہائے میرے اللہ، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم سنبھلے تے آپ نے آوازاں دتیاں، صحابہ نے پیغمبر دی آواز سنی کہ آپ تے زندہ موجود نے، پھر واپس پلٹ کے آ گئے۔ اللہ پاک نے فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ، میرا نبی محمد صلی اللہ علیہ وسلم میرا رسول ہے، میرا رسول ہے، اللہ نہیں، اللہ دا حصہ نہیں، اللہ دا جز نہیں کہ جڑا دنیا تے ہمیشہ روے، بلکہ میرا رسول ہے۔ قد خلت من قبلہ الرسل، انہاں تو پہلوں بھی بڑے رسول آئے سن، افإن مات او قتل انقلبتم علی آقابکم، پہلوں بڑے رسول آئے سی ہزاراں دی تعداد دے اندر، لاکھ تو زیادہ آئے تے سارے دنیا تو چلے گئے۔ اگر اے بھی دنیا تو چلے جان، اگر اے بھی فوت ہو جان یا شہید ہو جان، کیا تسی دین چھڑ دیو گے، شریعت چھڑ دیو گے؟ اگر ایسا کام کرو فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاکِرِینَ۔ اللہ پاک نے ذہن سازی کر دیتی ہے، اگر آج نہیں تے کدی اے موقع آ سکتا ہے کہ نبی پاک تانوں چھوڑ کے چلے جان گے۔ سننا تیان نال اللہ پاک دے قرآن دا چوتھا مقام حجۃ الوداع دا موقع ہے، اللہ پاک نے آیت مبارکہ نازل کی تھی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام تے اپنی امت نو پڑھ کے سنائی۔ کیڑی آیت؟ الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِینًا، کہ میں تہاڈا دین مکمل کر دیتا ہے۔ آپ نے آیت پڑھی تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ رون لگ پئے۔ حضرت عمر کہنے لگے ابو بکر اج تے خوشی دا موقع ہے کہ ساڈا دین مکمل ہو گیا ہے تے تسی کیوں رو رہے ہو؟ حضرت ابو بکر کہنے لگے نبی پاک آئے سی دین پہنچان واسطے، امام کائنات آئے سی دین دی تبلیغ کرن واسطے، تے جدوں دین مکمل ہو گیا ہے لہذا آپ دی ضرورت پوری ہو گئی ہے، جڑے کام نو آئے سی او کام مکمل ہو گیا ہے، ہن سانو چھوڑ کے چلے جان گے۔ ہائے میرے اللہ، اے ذہن سازی ہے کہ ایک دن آنا جے نبی پاک نے تانو چھوڑ کے چلے جانا ہے۔ اللہ پاک دے قرآن دا پنجواں مقام اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء
نصراللہ والفتح وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ إِنَّهُ كَانَ تَوَّابًا۔ اللہ پاک نے اس سورت مبارکہ نازل کیتی ہے۔ اس سورت دے اندر کی پیغام ہے؟ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اپنی شورا دے اندر جلیل القدر تے بڑے بڑے صحابہ کرام انہاں نو شامل کیتا سی۔ جدوں امیر المومنین بنے اس شورا دے اندر جلیل القدر صحابہ کرام دے نال ایک نو عمر تے تھوڑی عمر دا نوجوان لڑکا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما انہوں میں شامل کیتا۔ جلیل القدر صحابہ کہنے لگے امیر المومنین اسی بڑی عمر دے لوگ اے تھوڑی عمر دا لڑکا اینو ساڑی مجلس دے اندر نال شامل کیتا جے کیوں؟ سیدنا عمر نے پوری شورا نو بلا لیا۔ آپ نے فرمایا قرآن پاک دی سورت مینوں ادا مفہوم سمجھا دے ہو، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہو کان توابا۔ کوئی کچھ بیان کردا ہے، کوئی کہندا ہے دے وچ فتح دی خوشخبری ہے، اے دے وچ فتح مکہ دی بشارت ہے، اے دے وچ لوگاں دے دین اسلام وچ داخل ہون دی پشین گوئی ہے۔ کوئی بیان کرے، کوئی کچھ بیان کرے۔ سیدنا عمر نے عبداللہ بن عباس نو کھڑیاں کیتا۔ آپ نے فرمایا عبداللہ تسی بیان کرو اس سورت دا پیغام کیے، مفہوم کیے، اس سورت دے اندر اللہ نے کیڑا پیغام دیتا ہے؟ حضرت عبداللہ بن عباس کہنے لگے اس سورت دے اندر نبی پاک دی موت دا پیغام ہے کہ اللہ نے فتح عطا کر دیتی ہے، دین غالب آ گیا ہے، فوج در فوج لوگ دین وچ شامل ہو رہے نے۔ ہن تسی کی کرو؟ فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ ہن رجوع دا وقت آ گیا ہے، اللہ اللہ کرو، سبحان اللہ تے الحمدللہ استغفر اللہ، ذکر و اذکار تے تسبیحات کریا کرو۔ رجوع دے ویلے آ گئے نے، اللہ کول جان دا وقت آ گیا ہے۔ ہائے میرے اللہ، اے صحابہ کرام دی ذہن سازی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن اے دنیا چھڑ کے چلے جانے گے۔ اللہ پاک دے قرآن دا 6واں مقام اللہ پاک نے فرمایا انکا میتون۔ ویکھو کتنی واضح ایت مبارکہ ہے، نہ اے دے الفاظ دے اندر کوئی شبہ ہے، نہ ترجمے اندر کوئی شبہ ہے۔ اس تو واضح دلیل اور کیڑی ہو سکتی ہے؟ اللہ پاک نے فرمایا اے 23 پارے دا اخیر 23ویں پارے دی آخری تو پہلی آیت ہے انکا میتون۔ اے میرے محبوب جی انکا میتون و انہم میتون۔ اللہ پاک نے فرمایا اے میرے پیاریاں، میں کولوں نہیں کہہ رہا، رب دے قرآن دے الفاظ نے 23 پارا تے آخری تو پہلی آیت انکا میتون۔ پاویں مولوی وہابی ہووے، سنی ہووے، دیوبندی ہووے، بریلوی ہووے، ترجمہ پوچھو کہ میت دا ترجمہ کی ہے؟ انکا میتون، میت دا ترجمہ کی ہے؟ کوئی مولوی میت دا ترجمہ زندہ نہیں کر سکتا۔ اللہ پاک نے فرمایا انکا میتون و انہم میتون۔
اللہ پاک دے قرآن دا 7واں مقام اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی اعلان کر کے کہہ دیو قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اللہ پاک نے فرمایا سونیا اعلان کر کے کہہ دیو کہ ان صلاتی بے شک میری بولو بولو بے شک میری۔ خطیب جمعے چ بلاوے تے پھر بندہ بول سکتا ہے، خطیب نو حق کے قل ان صلاتی بے شک میری نماز و نسکی اور میری قربانی و محیایا اور میری زندگی و مماتی اور میری و مماتی اور میری ہائے میرے اللہ کوئی بندہ ترجمہ نہیں کرے گا کہ وَمَحْيَايَ میری زندگی وَمَمَاتِي پھر بھی میری زندگی نہیں وَمَحْيَايَ میری زندگی تے وَمَمَاتِي اور میری۔ پریشان نہ ہوئے ترجمہ کر کے، تسی کلے نہیں ترجمہ کرن دے اندر ایہو ترجمہ کنز الامال دے اندر اللہ حضرت مولانا احمد رضا خان بریلوی انہاں بھی کیتا ہے، ایہو ہی ترجمہ ضیاء القرآن دے اندر پیر کرم شاہ الازہری جو کہ بریلوی نے انہاں بھی کیتا ہے۔ کوئی ماں دا لال ترجمہ کرن دے اندر ڈنڈی نہیں مار سکدا، اونج بریکٹ لا کے پاویں ڈنڈا مار لوے لیکن ترجمہ کرن دے اندر کوئی ڈنڈی نہیں مار سکدا۔ پیر کرم شاہ الازہری اور احمد رضا خان بریلوی اعلیٰ حضرت انہاں بھی یہ ترجمہ کیتا ہے کہ وَمَحْيَايَ میری زندگی وَمَمَاتِي اور میری موت۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تذکرے کر کر کے اپنی امت دی ذہن سازی کیتی ہے۔ کنیاں دلیلاں ہو گئیاں؟ 7 نہیں جو مندے، ہاں 7 نے۔ کنیاں ہو گئیاں؟ 7۔ توجہ دے نال، ہوش دے نال۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی امت دی صحابہ دی ذہن سازی کرتے رہے زندگی دے اندر ہی کہ میں ایک دن چھڑ کے چلیا جانا جے کدے پریشان نہ ہوئے ہو۔ صحیح مسلم شریف نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں اپنی زندگی دا آخری حج حجۃ الوداع دا موقع ہے، آپ نے حج کیتا تے آپ مکے دے اندر کھڑیاں ہو گئے، اپنے صحابہ نو کہہ رہے نے خذوا عنی مناسککم لعلی لا اراکم بعد عامی ھذا۔ اے میرے صحابہ میرے کولوں حج دے مسئلے پوچھ لو، حج دے طریقے سکھ لو، ہو سکتا ہے لعلی لا اراکم بعد عامی ھذا، اج تو بعد اگلے سال تسی حج کرن واسطے آو تے میں تانوں نہ ویکھ سکاں۔ تے سن اس تو واضح گل اور کی ہو سکتی؟ صحابہ کو کہہ نہیں سکتے سونیا اگلے سال تو کتے جانا، تو ہمیشہ زندہ رہنا، پڑا تانوں ہی موت آ سکتی ہے، پڑا تو بھی فوت ہونا ہے۔ اتنی واضح بات خود نبی پاک نے فرمائی خذوا عنی مناسککم، میرے کولوں اج دے طریقے سکھ لو، لعلی لا اراکم بعد عامی ھذا، ہو سکتا ہے اگلے سال تسی حج کرنا وہ تے میں نہ ہواں، میں تانوں نہ ویکھ سکاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس امت دے محبوب نے، امام کائنات اس امت دے دل دا سکون نے، تاں آپ تیار کر رہے نے، ذہن سازی کر رہے نے، کیونکہ جدوں کوئی بھی بندہ اچانک
अचानक छड़ के चला जावे ते सदमा बड़ा डाढ़ा हुंदा है। हाय मेरे अल्लाह बंदे कहंदे ने सुबह जे चंगा भला सी ते हुण की बन गया है। थोड़ी देर पहलों ते बिल्कुल ठीक ठाक सी, साडे तसव्वुर अंदर भी नहीं सी, ज़हन भी नहीं सी कि सानू छड़ के चला जाएगा। हाय मेरे अल्लाह सदमा बड़ा डाढ़ा हुंदा है। ते जदों बंदा बीमार होवे ते चारपाई ते लेटिया होवे ते तीमारदारी करने वाले आउंदे होण ते वेख के पिछा मुंह करके कहण हुण अल्लाह ही मालक है, पता नहीं किदों ये छड़ के चला जावे। गम ते ओदे जान दा भी हुंदा है पर शिद्दत थोड़ी जी घट जांदी है। बंदा ज़हनी तौर ते तैयार हो जांदा है कि इन्हें सानू हुण छड़ के चलिया जाना है, इन्हें जुदाई दे जानी है। जड़ा अचानक छड़ जाए ओदा सदमा बड़ा डाढ़ा हुंदा है। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इस उम्मत दे महबूब ते जाना तो वध के प्यारे आप इस वास्ते उम्मत दी ज़हन साजी कर रहे ने किते मेरे सहाबा नडाल ना हो जाने, सदमे नू बर्दाश्त कर लैन, इस तकलीफ नू बर्दाश्त कर लैन। ए मेरे सहाबा हो सकदा है तुसी आवो ते अगले साल मैं ना होवां। हाय मेरे अल्लाह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ता तैयार कर रहे ने। अगली दलील किनियां हो गईयां? 8 दलील। 9वीं दलील नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने। सहीहुल बुखारी एक औरत आई आके नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोलों सवाल कीता माल दा। नबी पाक ने फरमाया बैतुल माल दे अंदर कोई शय नहीं, फिर आ जावी। कह लगी अल्लाह दे नबी जी जे मैं दोबारा आवां ते तुसी दुनिया ते ना होए ते फिर मैं की करांगी। सहाबा दी फिक्री ज़हन साजी है कि एक दिन आना है, नबी पाक ने दुनिया छड़ के चले जाना है। कह लगी मैं दोबारा आई ते तुसी ना होए। नबी पाक ने फरमाया इल्लम तजदीनी फाते अबा बकरिन, अगर मैं ना होया ते मेरी जगह ते अबू बकर कोलों सवाल कर लवी, वो तेरी जरूरत पूरी कर दवेगा। सुनना ते आमनल अगली दलील नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कितनियां वाज़े बातां ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने यमन दा गवर्नर मुकर्रर कीता हजरत मुआज बिन जबल रजी अल्लाह तआला अन्हु नु ते उन्हां नु गवर्नर बना के रवाना करन लगे। कुछ नसीहतां वसीयतां आपने फरमाइयां ते रवाना करन लगे। आपने फरमाया मुआज सवारी ते बैठ जा। कह लगा अल्लाह दे नबी जी तुसी तुरदे पए हो ते मैं किवें सवार हो जा। अदब दे खिलाफ है कि तुसी चल रहे हो नाल नाल ते मैं सवारी दे उत्ते बह जा। फरमाया मुआज मेरा हुक्म है सवारी उत्ते सवार हो जा। ते हजरत मुआज सवारी ते क्योंकि जड़ा हुक्म हुंदा है अदब ते मुकद्दम हुंदा है। अदब अपनी जगह ते हुक्म मुकद्दम हुंदा है। अदब दा तकाजा है कि मैं ना सवार होवां, लेकिन पैगंबर दा हुक्म है जे हुक्म ना मन्निया फिर तो नाफरमानी ते नाफरमान ते जहन्नमी है। आका दा नाफरमान ते जन्नत च चला जाए। अदब अपनी जगह ते पर हुक्म अदब ते मुकद्दम हुंदा है। सवारी ते सवार हो गए, आप सवारी दे नाल नाल चलदे पए ने, नसीहतां वसीयतां फरमा रहे ने। फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आखिर ते जेड़ी गल फरमाई आपने फरमाया मुआज हो सकता है तू जदों दोबारा मदीने वापस आवे ते तेरी मेरी मुलाकात ना हो सके। हजरत मुआज खामोश हो गए, दिल भर गया ते जुबान तो लफ्ज ना निकले। नबी पाक ने होर वजाहत की थी। आपने फरमाया मुआज हो सकता है तू जदों मदीने वापस आवे मेरी मस्जिद विच आवे ते तू मेरी कबर नू वेख लवे। तेरे आउण
تو پہلوں میری قبر بن گئی ہووے۔ حضرت معاذ دا دل بھر گیا ہے، زبان خاموش تے اکھاں دے وچوں آنسو جاری نے، کی کراں؟ ایک تے اگے جا رہا واں تے نبی پاک دی جدائی تے آپ تو دوری کہ یمن دے اندر چلے جانا ہے، پر دل وچ اے آسی چلو کدی مڑا گا تے نبی پاک نال ملاقات ہو جائے گی۔ وہ بھی آس ٹوٹ گئی ہے، لگتا ہے ہن آخری ملاقات تے آخری زیارت ہے۔ جدوں پیغمبر نے فرما دیتا ہے تے آپ دے فرمان دے اندر شک نہیں ہو سکتا، اس تو ود کے اور کیڑی دلیل ہو سکتی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فکری طور تے ذہن سازی کر دیتی ہے کہ میں دنیا تے ہمیشہ نہیں جے رہنا، میں ایک دن چھڑ کے چلیا جانا ہے، مینوں بھی موت آ جائے گی، میں بھی اللہ دے پاس چلا جاواں گا۔ اسی طرح تذکرے کر دیاں 29 سفر آ گیا۔ 29 سفر تے اگلے دن ربیع الاول دا آغاز ہونا ہے۔ 29 سفر آ گیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی دا جنازہ پڑھایا، جنازہ پڑھا کے دفن واسطے جنت البقیع قبرستان اندر چلے گئے۔ اجے قبر تیار ہو رہی ہے، آپ ایک سائیڈ تے ہو کے بیٹھ گئے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریب آ کے بیٹھ گئے، کہنے لگے میرا تے نبی پاک دا تھوڑا جہا فاصلہ ہی ہے، لیکن میں محسوس کیتا آپ دی طرفوں گرمی اور تپش نو، حرارت دی شدت نو میں محسوس کیتا۔ اجے فاصلہ ہے تے پھر بھی شدت محسوس ہو رہی ہے۔ میں کہ اللہ دے نبی جی لگدا ہے تانوں بخار ہو گیا ہے۔ آپ نے فرمایا ہاں ابو سعید مینوں بخار ہے تے مینوں 2 بندیاں دے برابر بخار ہوندا ہے۔ میں متھے تے ہاتھ رکھیا تے جسم بڑا گرم ہے۔ ہائے میرے اللہ، اے کیڑے دن نے جنہاں دناں تو جشن شروع ہو جاندا ہے، اے کیڑے دن نے جنہاں دناں تو بھنگڑے شروع ہو جاندے نے۔ اے ہوئی بیماری نبی پاک دی مرض الموت دا آغاز بن گئی ہے۔ نبی واتی الرسول ولا تبتلوا اعمالکم، جے اللہ تے رسول دی اطاعت نہ ہوئی تے عمال بھی برباد۔ سانو ڈر لگتا ہے کیونکہ رب نے کہہ دیتا ہے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ سانو ڈر لگتا ہے جیسے یہ سارے کام اپنی مرضی نال کر لے تے رب نے کہہ دیتا ہے جدوں میرے پیغمبر نے نہیں سی کیتے تے تساں کیوں کیتے؟ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اور اگر نبی پاک نے اے جشن منائے ہوندے تسی سب تو اگلیاں صفاں وچ سانو ویندے، پہلا نمبر جشن منان وچ ساڈا ہوندا، لائٹاں لان وچ بازار سجان وچ کوئی وہابیاں کولو جت نہ سکدا، پہلا نمبر ساڈا ہوندا۔ جے نہیں یقین تے دین دے مسلیاں تے آ کے ویکھ لو، جو دین شریعت ہے، آقا دا حکم ہے، پیغمبر دی سنت ہے، اللہ دے فضل و کرم دے نال پوری امت دے وچوں پہلا نمبر وہابیاں دا ہے۔ اگر نماز تراویح پڑھنا نبی پاک دی سنت اور عبادت ہے، ویکھیا کرو رمضان المبارک دے اندر تراویحاں دے سب تو بڑے اجتماعات اہل حدیثاں دے ہوندے نے۔ اگر حدیث نبی پاک دی اے دی حفاظت کرنا، بیان کرنا، پڑھنا، امت نو سنانا، اے دین شریعت ہے۔ اللہ دے فضل و کرم دے نال علماء اہل حدیث نے جو سب تو زیادہ حدیث پڑھتے نے، حدیث سناندے نے، حدیث بیان کردے نے، نماز دے اندر، اعتکاف دے اندر، تراویح دے اندر، سحری دے اندر، حج دے اندر، عمرے دے اندر،
دسو کتے ساڈا دوسرا نمبر ہے؟ پہلا نمبر اہل حدیثاں دا نماز جمعہ تے جمعۃ المبارک، اے دین شریعت پیغمبر دی سنت ہے۔ اللہ دے فضل و کرم دے نال خود سروے کر لو، جمعۃ المبارک دے سب تو بڑے بڑے اجتماعات اہل حدیثاں دے ہوندے نے۔ سن لو دھیان نال، پیغمبر دی سیرت نو سننا، پیغمبر دی سیرت نو بیان کرنا، پیغمبر دی سیرت نو محفوظ کرنا، اے دین شریعت ہے، اے عبادت ہے۔ پیغمبر دی سیرت پاک نو بیان کرنا تے محفوظ کرنا، امت تک پہنچانا، اے دین شریعت ہے۔ پہلا نمبر ساڈا ہے۔ سعودی عرب نے اعلان کیتا پوری دنیا دے اندر کہ سیرت النبی تے کتاب لکھی جائے، سیرت النبی تے لکھیاں ہویاں کتاباں دا مقابلہ ہوئے گا۔ عربی دے اندر سیرت النبی تے کتاب لکھو، لوگاں نے کتاباں لکھیاں بے شمار لا تعداد کتاباں آئیاں۔ بر صغیر دے اندر مولانا صفی الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ انہاں سیرت تے کتاب لکھی الرحیق المختوم۔ اوتھے جدوں مقابلہ ہویا پوری دنیا دے اندروں سیرت دی کتاب پہلے نمبر تے آئی تے اہل حدیثاں دے فرزند مولانا صفی الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ دی سیرت ہوئے، حدیث ہوئے، رجال ہوئے، فقہ ہوئے، کوئی بھی دین دا مسئلہ ہوئے، کتے ساڈا دوسرا نمبر وکھاؤ۔ اللہ دے فضل و کرم دے نال اسی پہلے نمبر تے، اور اللہ دے فضل و کرم دے نال اے مسجد گواہے، اے در و دیوار گواہے، اے چھت گواہے، اے فرش گواہے، تسی گواہو، میرا رب گواہے۔ میں اس ممبر تے کھڑیا ہو کے اللہ دے فضل و کرم دے نال، حالانکہ میں کوئی عالم بھی نہیں، میں با عمل بھی نہیں، میں خطیب بھی نہیں، بلکہ میں تے علماء دیاں جتیاں چکن والا اور علماء دا خادم ہاں، لیکن تسی بھی گواہو، اے مسجد گواہے، میرا رب گواہے۔ میں اس ممبر تے کھڑیا ہو کے پیغمبر دی سیرت ولادت تو لے کے وفات تک ترتیب نال 107 جمعہ دے اندر مکمل بیان کیتی ہے۔ سن لو بیان نال، دین دا اور عبادت دا مسئلہ ہوئے، اہل حدیثاں دا کتے دوسرا نمبر وکھا دیو۔ اگر جشن بازار سجانے، جلوس کڈنے، چنڈیاں لانا، ادا دین نال تعلق ہوندا، اللہ دی قسم ہے ساڈے کول پیسیاں دی کمی نہیں، وقت دی کمی نہیں، پہلا نمبر ساڈا ہونا سی، لیکن اسی کیوں نہیں کردے؟ بولو اے دین ہے نہیں۔ اسی کلمہ پڑھ کے مصطفیٰ دے غلام بن گئے ہاں۔ اگر اسی نافرمانی کیتی، سانو ڈر لگتا ہے کہ ساڈا رب کتے آقا دے غلاماں دی لسٹ وچوں ساڈا نام نہ کڈ دے۔ ہائے میرے اللہ، اسی تے اس بات دے خواہش مند ہاں، اللہ زندہ رکھی تے پیغمبر دی غلامی تے زندہ رکھی۔ اللہ موت بھی آوے، پیغمبر دی غلامی تے آوے۔ ساڈا تے نصب العین ہے کہ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ اللہ دے فضل و کرم نال، اللہ دے فضل و کرم نال اے دین نہیں تاں سی پیچھے ہیں۔ اور ربیع الاول، مدینے دا ربیع الاول، پیغمبر دی زندگی دا آخری ربیع الاول، ان ایام نو جشن دے نیچے چھپانے والو اور خوشیاں دے اندر لکانے والو، سن لو، پیغمبر جنت البقیع وچوں گھر آئے، آپ نے فرمایا عائشہ میرے سر نو بڑی درد ہو رہی ہے۔ اماں جی کہنے لگیاں محبوب جی میرے سر نو بھی بڑی درد ہو رہی ہے۔ یہ کوئی سر دی درد ہے جو دنیا تو جان دا سبب بن گئی۔ آپ نے سر مبارک تے پٹی بننی ہے، بخار دی شدت ہے، ربیع الاول دا آغاز ہو گیا۔ اسی طرح بیماری دے اندر مسجد نبوی آندے رہے، امت نو نماز پڑھاندے رہے۔
یکم ربیع الاول، 2 ربیع الاول، 3 ربیع الاول، 4 5 6 7 8 اسی طرح آپ بیماری دے اندر ہی آندے رہے، نمازاں پڑھاندے رہے۔ جمعرات دا دن آ گیا، آپ دی وفات 12 ربیع الاول تے سوموار نو ہوئی ہے، لیکن 8 ربیع الاول تے جمعرات دے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر آئے۔ ہائے کیڑی جمعرات! ایک دن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما اپنے شاگرداں کول بیٹھے سبق پڑھا رہے نے، حدیث پڑھا رہے نے، تے اچانک پوچھ دینے اج کیڑا دن ہے؟ شاگرد کہنے لگے یوم الخمیس، اج جمعرات دا دن ہے۔ عبداللہ بن عباس نے سنیا تے ہچکی بج گئی، زاروں کے دار رون لگ پے۔ شاگرد کہنے لگے حضرت جی کی ہویا جے؟ تساں یہی پوچھیا بھی کیڑا دن تے اسی کہہ دیتا کہ جمعرات دا دن، تے ہویا کی جے؟ کہنے لگے جمعرات دا دن کیسا دن سی؟ جس دن میرے پیغمبر نے مسجد نبوی وچ آ کے آخری نماز پڑھائی، اس تو بعد میرے محبوب مسجد وچ آ کے جماعت نہیں کروا سکے۔ جمعرات والے دن مغرب دی آخری نماز آپ نے مسجد دے اندر پڑھائی ہے، تے سورت والمرسلات عرفا اس سورت دی تلاوت کیتی ہے، نماز پڑھا کے چلے گئے۔ عشاء دا وقت ہویا، آپ بیماری دی اینی شدت تے اینے نڈال کے اٹھ نہ سکے، بار بار اٹھنا چاہیا، غسل کر کے آنا چاہیا، کمزوری دی وجہ تو آ نہ سکے۔ آپ نے فرمایا جدوں ہوش آئے صحابہ نے نماز پڑھ لئی ہے، نہیں پڑھی تو اڈا انتظار کر رہے نے۔ پھر آپ نے فرمایا مرو ابا بکرن فلیصلی بالناس، ابو بکر نو کہہ دیو کہ میری امت دی جماعت کروا دویں۔ حضرت ابو بکر صدیق پھر اس تو بعد آپ دی وفات تک جمعرات دی عشاء تو لے کے سوموار دی فجر تک ساریاں نمازاں ابو بکر صدیق نے پڑھائیاں نے۔ ان 2-3 ایام دے اندر ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دن چڑھے آئے، کچھ افاقہ ہویا، آپ نے فرمایا مدینے دے وچوں 7 کنویاں دا پانی 7 مشکیزے بھر کے لے آؤ۔ 7 مشکیزے آئے، آپ نو ٹپ اندر بٹھایا گیا، تھوڑا تھوڑا 7 مشکیزے 7 کنویاں دا پانی آپ دے اتوں بہا دتا گیا۔ بخار دی شدت پانی دے نال کم ہو جاندی ہے۔ آپ نو تھوڑا جہا افاقہ ہویا، سر تے پٹی بنی، فرمایا مینوں مسجد وچ لے جاؤ۔ 2 صحابہ کرام پکڑ کے مسجد وچ لے آئے، ممبر لگایا، آپ نو ممبر تے بٹھایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہوئے، آخری خطبیاں دے وچوں اے خطبہ ہے، آخری تو پہلا خطبہ، کس حالت دے اندر بیماری دی شدت، نکات، کمزوری، 7 کنویاں دا پانی اپنے اتے پوا کے 2 بندیاں دے سہارے تے چل کے سر تے پٹی بن کے سونا نبی امت نو کچھ کہن آیا ہے۔ پیاریا اس حالت وچ کی کہن آئے ہو؟ کیڑی ایڈی ضروری گل سی، کیڑا اتنا اہم پیغام سی کہ اینی تکلیف دے باوجود بھی آئے ہو؟ کیڑی ایڈی خاص گل سی؟ نبی پاک نے فرمایا سن لو، خطبہ دیتا آپ نے، اس حالت دے اندر او دی اہمیت خود سمجھ لو۔ آپ نے فرمایا میرے صحابہ تواڈے مال نے مینوں فائدہ دیتا، تواڈیاں جاناں نے مینوں فائدہ دیتا، میں ساریاں دے بدلے چکا دیتے، لیکن ابو بکر صدیق دے مال نے تے میرے ابو بکر نے اسلام نو اور میری ذات نو اینا فائدہ دیتا جے میں ابو بکر دے احسانات دا بدلہ نہیں چکا سکیا۔ اللہ ہی ابو بکر دے احسانات دا بدلہ چکائے گا۔ ابو بکر نو پریشان نہ کرے ہو، ابو بکر نو کدی تنگ نہ کرے ہو۔ اے میرے صحابہ مسجد نبوی وچ کھلن والے سارے دروازے بند کر دیو اللہ بابا ابی بکر، پر صرف ابو بکر دا دروازہ کھلا رہن دیو۔ میں کہنا چاہنا پیغمبر نے آخری لمحات دے اندر آخری خطبیاں چو اپنے ممبر تے جرا خطبہ دیتا ہے، وہ شان صدیق تے خطبہ دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خطبہ ارشاد فرمایا
بڑا کچھ کہن نو دل کردا ہے پر ٹائم ختم ہو رہا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم پوچھن میری کدھر واری ہے میری کدھر واری اپنیاں بیویاں نو سوال کرن ساریاں بیویاں کہن لگیاں ساڈے والوں اجازت ہے عائشہ صدیقہ دے گھر آرام کرنا چاہندے ہو تے ادھر چلے جاؤ پیغمبر بیماری دے اندر ہے پیغمبر تکلیف دے اندر ہے ایک تو زیادہ بیویاں رکھنے والوں ویکھو پیغمبر دا انصاف پھر بھی اجازت تو بغیر کسے دے گھر جان نو تیار نہیں ساریاں بیویاں نے اجازت دیتی تے اماں جی عائشہ صدیقہ دے گھر چلے گئے 11 ربیع الاول نو آپ نو دسیا گیا کہ انصار مسجد نبوی جو بیٹھے رو رہے نے انصاریاں دی تواڈے نال بڑی محبت تے پیار ہے جنہاں نے تانوں مکیوں آیاں نو جگہ دتیاں تے مکان دتے تے مداد کیتی بڑے پریشان نبی پاک پھر دو بندیاں دے سہارے تے مسجد دے اندر آئے منبر تے بیٹھے آپ نے فرمایا میرے صحابہ انصاریاں نے اپنے حق ساڈے واسطے پورے کر دیتے نے پر انہاں دے حق جے باقی رہ گئے نے جڑے اسی ادا کرنے نے انصاریاں دا خیال رکھیو اپنے نال رکھیو پریشان نہ کریو انہاں نو تنگ نہ کریو نبی پاک صلی اللہ علیہ وسلم سر تے پٹی بننی ہے آپ نے فرمایا میرے صحابہ لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد اللہ یہود و نصارہ تے لعنت کرے جنہ اپنے نبیاں دیاں قبراں تے سجدے کیتے اللہم لا تجعل قبری عیدن اللہ میری قبر تے میلہ نہ لگے اللہ میری قبر تے عرس نہ لگے اللہ میری قبر دی پوجا نہ ہووے اللہ میری قبر تے سجدہ نہ ہووے پیغمبر دے آخری ایام 12 ربیع الاول تے صبح دا وقت ہے فجر دی نماز ہو رہی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تکبیر سنی اپنے حجرے دے اندر کے نماز کھڑی ہون لگی ہے آقا کھڑکی تے آئے تے دروازہ ہٹایا مسجد نبوی وال ویکھیا نماز شروع ہو گئی ہے حضرت انس رضی اللہ تعالیٰ نو پچھوں آ رہے نے صف نال ملن لگے تے ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم کھڑکی جو ویکھ رہے نے کہن لگے جدوں میں ویکھیا مینوں انج لگا جویں ریل وچ رب دا قرآن کھلا ہوندا ہے تے پیغمبر نے اشارہ کیتا کہ نماز جاری کرو حضرت انس کہندے نے اے آپ دی آخری نظر ہے جڑی مسجد نبوی وچ پئی ہے تے میری آخری نظر ہے جو مصطفیٰ دے چہرے تے پئی ہے آپ نے پردہ اگے کیتا دن چڑھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی امت دی نماز تے امامت ویکھ کے مسکرا پے تے خوش ہو گئے اللہ تیرا شکر ہے میرے صدیق دی امامت تے میری امت اتفاق کر گئی ہے صدیق دے پیچھے عمر ویکھ کے آپ خوش ہو گئے صدیق دے پیچھے عثمان ویکھ کے آپ خوش ہو گئے صدیق دے پیچھے علی ویکھ کے آپ خوش ہو گئے صدیق دے پیچھے حسن و حسین ویکھ کے آپ خوش ہو گئے صدیق دے پیچھے اپنی آل تے اہل بیت نو ویکھ کے خوش ہو گئے کہ میرا صدیق جنوں سارے امام من لے آئے دن چڑھے آتے بندہ بیمار ہوئے تے کسے نہ کسے نو ملن نو دل کردا ہے کہ فلانے نو بلا لو فلانے نو بلا لو نبی پاک نے فرمایا میری بیٹی فاطمہ نو بلاؤ حسن و حسین نو بلاؤ فاطمہ آ گئی حسن و حسین آ گئے آپ اپنے ابو دے چہرے دے قریب ہوئیاں نبی پاک نے فرمایا فاطمہ تیری میری جدائی ہو جانی ہے سیدہ فاطمہ بڑیاں پریشان واہ کربا ابا ہو ہائے میرے ابو دی تکلیف آپ نے فرمایا بیٹا آج تو بعد تیرے ابو نو کوئی تکلیف نہیں آئے گی کوئی پریشانی نہیں آئے گی ان قریب تیری میری جدائی ہو جائے گی ہائے میرے اللہ سیدہ فاطمہ رو پئیاں کیڑے دن 12 ربیع الاول والے دن ساڈا حیا نہیں کرنا تے فاطمہ دا حیا کر لو سیدہ فاطمہ رون لگ پئیاں حسن و حسین رون لگ پئے نبی پاک نے پھر فرمایا دوسرے کان وچ فاطمہ میرے خاندان
ایمان وچوں سب تو پہلوں تو مینوں ملے گی اللہ تینوں جنت دیاں عورتاں دی سردار بنا دے گا۔ سیدہ فاطمہ مسکرا پئیاں، اما جی عائشہ فرما دیاں نے میں پہلی بار خوشی تے غم کٹھا ہوندا ویکھیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اور بھی نصیحتاں وصیتاں فرمائیاں۔ اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے میں نبی پاک دے سر والے پاسے بیٹھی ہاں تے آپ نے اپنا سر مبارک میرے سینے نہ لگایا ہے اور میری گود دے اندر آرام کر رہے نے، کول لکڑی دا پیالہ پانی دا پریا ہے او دے وچ ہاتھ ڈوب کے کدی اپنے چہرے تے پھیر دینے نالے فرماندے نے اِنَّا لِلْمَوْتِ سَكَرَاتٌ اِنَّا لِلْمَوْتِ سَكَرَاتٌ ہائے موت دیاں بڑیاں سختیاں نے۔ 12 ربیع الاول سوار دا دن تے چاش دا وقت ہے، پھر آپ نے فرمایا اللہ یہود و نصارہ تے لعنت کرے جنہاں نبیاں دیاں قبراں تے سجدے کیتے۔ پھر آپ نے ان آخری الفاظ دے اندر یہ بھی فرمایا الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم، اے میرے صحابہ اے میری امت نماز دا خیال رکھیو، نماز دا خیال رکھیو۔ اج امت جشن منان دئی ہے تے کئیاں جمعہ بھی نہیں پڑھیا تے کئیاں نے اج سارا دن نماز بھی کوئی نہیں پڑھنی۔ فرمایا الصلاۃ الصلاۃ نماز دا خیال رکھیو، متحتاں دا ماڑیاں دا غریباں دا کمزوراں دا خیال رکھیو۔ اے کر دیاں آپ دا ہاتھ مبارک بلند ہو گیا، آپ نے آسمان دی طرف ہاتھ اٹھایا تے کی کہہ رہے نے آخری الفاظ لا الہ الا اللہ اللہم اغفر لی ورحمنی والحقنی بالرفیق الاعلی، الحقنی بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی۔ کر دیا آپ دا ہاتھ مبارک نیچے آ گیا۔ ہائے میرے اللہ، اما جی عائشہ صدیقہ تے دعاواں کر رہیاں نے اللہ میرے محبوب نو شفاواں دے دے۔ آپ نے ہاتھ پکڑ کے نیچے کر دیتا، اما جی عائشہ صدیقہ نے ویکھیا تے پریشان ہو گئیاں، اکھاں چوں آنسو ڈل پے، یقین ہو گیا کہ عائشہ تیرا سہاگ دنیا چھڑ کے چلا گیا ہے، انا للہ و انا الیہ راجعون۔ عائشہ تو بیوہ ہو گئی ہے، تیرا محبوب دنیا چھڑ کے چلا گیا ہے۔ ایک کیڑا دینے 12 ربیع الاول دا دینے، مدینے دا 12 ربیع الاول، پیغمبر دی زندگی دا آخری 12 ربیع الاول، 12 ربیع دی صبح تے نور اجالا سی، سونے پیغمبر کہن اللہم بالرفیق الاعلی سی۔ 12 ربیع دی صبح کروی صدیقہ داتے چولی صدیقہ دی، کروی صدیقہ داتے چولی صدیقہ دی، سینہ صدیقہ داتے بولی صدیقہ دی، عائشہ دا کلیجہ پیا کھاندا ابالا سی۔ 12 ربیع دی صبح نور اجالا سی، عائشہ نے ہاتھ اٹھائے منگدی دعاواں اللہ میرے محمد نو دے دے شفاواں، پر رب دا حکم پورا ہون والا سی۔ 12 ربیع دی صبح ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے، عائشہ بس کر دعا تو عائشہ آگے وقت قضا دے، اللہ دا حکم پر ٹلنے نہ والا سی۔ 12 ربیع دی صبح نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے، مدینے دی کفیت کی ہے، روح پرواز کر گئی، روح پرواز کر گئی نبی سردار دی، پیاری فاطمہ ابو پکار دی، اکھاں چوں آنسو کر دے پر صبر گزار دی، ہو گئی یتیم شک نائی
کہندی یہ ایشا ویکھو شان الہی ہے چھپ گیا چن آئی رات سیاہی ہے یوسف تو کدرے سونا آسان دا ماہی ہے پر دتی ہے جدائی اللہ سائی ٹوٹ گیا لک ساڈا کیا صدیق نے ٹوٹ گیا لک ساڈا کیا صدیق نے دتی ہے جدائی سانو سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تے چوم لیا چہرے پاک تائیں وان نبیا ساڈا ساتھ تو توڑیا واہ خلیلہ سانو جلد بچھوڑیا واہ صفیہ مکھ ساڈے تو موڑیا ہن کون سمجھاوے ساڈے تائیں عمر بہادر کھچ لیندا تلوار نو فوت نہ ہویا آکھو نبی سردار نو منہوں جو بولے ہون اس گفتار نو میں قتل کرے سا شک نائی روندا صدیق رو رو آنسو بہام دا نالے قرآن پڑھ پڑھ خطبہ فرمام دا عمر پیارے تائیں دلوں سمجھام دا نبی ہو گئے نے فوت شک نائی کہندا عثمان پہلا میں مر جام دا کہندا عثمان پہلا میں مر جام دا دکھ حبیب والا جریا نہیں جام دا نبی محمد میری قبر تے آمدا ہندی آسانی میرے تائیں کہندا اے علی ساڈا دل نہیں لگدا کہندا اے علی ساڈا دل نہیں لگدا بجھ گیا دیوا جیڑا چانن سی جگ دا سڑدا اے سینہ بلے پامبڑ اگ دا چین نہ آوے میرے تائیں کہندا بلال راتاں کالیاں آئیاں نے رب دے حبیب سانو دتیاں جدائیاں نے جنہ دی خاطر اساں ماراں وی کھائیاں نے اج او سونا دسدا نائی نبی دی ڈاچی نام کسوا صدام دی نبی دی ڈاچی نام کسوا صدام دی نبی دی پچھے کچھ پیندی نہ کھام دی گلیاں وچ روندی پھر دی نالے اڑام دی میرا سوار دسدا نائی بھوکی تریائی کدی مسجد وال آم دی سونا نہ دسے پھر کار وال جام دی پھر ویکھ اسمان والے ہنجو بام دی مر گئی 15 روز تائیں ساڈا حیا نہیں اما جی فاطمہ دا کر لے اما جی عائشہ دا کر لے صدیق اکبر دا کر لے عمر فاروق دا کر لے عثمان غنی دا کر لے علی المرتضی دا کر لے حسن و حسین دا کر لے حضرت بلال دا کر لے زندانے آ سارا کچھ پھر کیے جے زندہ گندے نبی اللہ دے تے فاطمہ کیوں کر لاوے بابل پیارا جدائی دیتی ہن کس نو حال سناوے اللہ دی قسمیں جدا ابو فوت ہویا ہووے او
फातिमा दी तकलीफ नूं महसूस कर सकदा है। कितनी जुदाई दा गम हुंदा है, कितनी तकलीफ हुंदी है। किसे दा कोई अब्बू फौत हो जाए, लेकिन जिदा अब्बू पूरी कायनात दा सरदार होवे, ओदी कफियत की होएगी। जे जिंदा हुंदे नबी अल्लाह दे ते फातिमा क्यों कुरलावे। बाबल दे गया जुदाई उसनू, हुण किसनू हाल सुनावे। ते बिलाल प्यारे छड्डी अजान ते छड्या शहर मदीना। मुल्के शाम विच रुखसत हो गए ते पाया ही कफन दफीना। ते सैयदा फातिमा दी कफियत की है, सुब्बत अलैया मसाइबु लौ अन्ना सुब्बत अलल अय्याम सिरना लयालिया। सैयदा फातिमा दी कफियत की है, वे अनस बिलाल नबी दे यारों दसो नबी किथे छड्ड आए। इन्ने सोने मुखड़े क्यों कर अंदर खाक समाए। तुसी ते है सो पाक नबी तो जाना कोल घुमांदे। तुसी ते है सो पाक नबी तो जाना कोल घुमांदे। दसो फिर प्यारियां नू किवें अंदर खाक समांदे। तुसी ते है सो पाक नबी तो जाना कोल घुमांदे। दसो फिर यार यारा नू किवें खाक छुपांदे। सुन कर जारी जिक्र नबी दा ते रो रो नीर वभावन। हो के लाचार तमामी अगों ए जवाब सुनावन। वस ना रह गया साडे ताई ते वरत गईयां तकदीरां। होश हवास न रह गए कायम ते भुल गईयां तकरीरां। ये हकीकत है कि जरा दुनिया ते आया है उन्हें एक दिन जाना भी जाना है। फिक्री तौर ते ये ज़हन बना के रखिया करो भी जड़ा आया है उन्हें जाना ही जाना है। जिस तरह सारे अंबिया गए उस तरह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम भी तशरीफ ले गए। आप दा आना भी हक है और जाना भी। आका दा मिलाद भी हक है और आका दी वफात भी हक है। अगर हजरत इमाम हुसैन दी शहादत उन्होंने एक तबका मातम नाल वैन नाल रोन पिटन नाल मनांदा है। अगरचे असी मातम वगैरह नहीं करते, लेकिन किसी का यह भी तो हक नहीं ना बनता हुण अहले तशीह दे दरवाजे अगे जाके 10 मुहर्रम नूं भंगड़े पावे। सारी उम्मत लान तान करेगी कि नहीं भाई यार चलो ठीक है तू भावें मातम नहीं करता पर सोग दा दिन है, शहादत दा दिन है, तो केड़ा काम शुरू किया ही। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो गए, आका तशरीफ ले गए। चलो भावें तुसी जाना नहीं जे मनदे, लेकिन असी तो मानने हैं ना कि अब दुनिया तो गए ने। हकीकत है साड़ियां मसाजिद दे अगों साढ़े दरवाजियां दे अगों नारे ला के ते भंगड़े पा के ते इंज गुजरना ये भी तो हक नहीं ना बनता। इस वास्ते असी अगर तुहाडे जज्बात का एहतराम करने हैं तुसीं साडे जज्बात का एहतराम करो। और हुकूमत नूं चाहिदा है कि किसी एक फिरके की सरपरस्ती ना करे, बल्कि हुकूमत मां हुंदी है, मां बन के एक छतरी तले सारियां नूं रखे। सब दे हुकूक और सब दे जज्बात, सब दे एहसासात, सब दे अकायद उन्हां दा एहतराम किया जाए। दुआ है जो बयान किया अल्लाह कबूल फरमाए। अल्लाह अकीदा समझन दी तौफीक अता फरमाए। जेड़े भुले ने अल्लाह उन्होंने हदायत नसीब फरमाए। पिछले दिनों ना बहावलपुर में तकरीर करने वास्ते गया। दौरान तकरीर कुछ बरेलवी अहबाब 5-7 लोग मस्जिद के अंदर आ गए। दौरान तकरीर कहने लगे तुहाडे कोई सवाल करना है। मैं कहा बैठ के तकरीर सुनो, फिर बाद के अंदर जो पूछोगे तुहानूं दसांगा। तकरीर खत्म हुई, मैं कहा जी पूछो। तुसीं क्या नबी पाक फौत हो गए ने?
ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਕੀ ਆਂਦੇ ਹੋ? ਅਸੀਂ ਆਨੇ ਹਾਂ ਜ਼ਿੰਦਾ ਨੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਉਮਰ ਮੁਬਾਰਕ ਕਿੰਨੀ ਹੈ? ਕਿੰਨੀ ਹੈ? ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ 63 ਤੋਂ ਵੱਧ ਹੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਜੇ ਆਪ ਜ਼ਿੰਦਾ ਨੇ? ਇੱਕ ਗੱਲ ਮੈਂ ਕਿਹਾ ਸਾਨੂੰ ਤੇ ਇਹ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਹੈ ਕਿ ਆਕਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਗਏ, ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਬਿਮਾਰੀ ਨਾਲ ਰੋ ਰੋ ਕੇ ਸੁੱਕ ਗਈਆਂ ਤੇ ਮੰਜੀ ਨਾਲ ਮੰਜੀ ਹੋ ਗਈਆਂ ਤੇ ਬਮੁਸ਼ਕਿਲ 6 ਮਹੀਨੇ ਜ਼ਿੰਦਾ ਰਹੀਆਂ। ਹਸਨ ਹੁਸੈਨ ਰੋ ਰਹੇ ਨੇ ਔਰ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਡਾਚੀ ਸਵਾਰੀ ਊਂਟਣੀ ਖਾਣਾ ਪੀਣਾ ਛੱਡ ਦਿੱਤਾ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਮਰ ਗਈ। ਸੈਯਦਨਾ ਬਿਲਾਲ ਉਹਨਾਂ ਮਦੀਨਾ ਛੱਡਿਆ ਤੇ ਤੁਰ ਪਏ ਕਿ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਤੇ ਮੇਰਾ ਮਦੀਨੇ ਰਹਿਣ ਨੂੰ ਜੀ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਆਹ ਕੁਝ ਗੱਲਾਂ ਨੇ, ਇਹ ਸਾਨੂੰ ਸਮਝਾ ਦੇ ਪਏ ਇਹਨਾਂ ਦਾ ਕੀ ਮਤਲਬ ਹੈ, ਤੇ ਫਿਰ ਤੇਰੀ ਗੱਲ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਗੌਰ ਕਰ ਲਵਾਂਗੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਅਗਰ ਹੁਣ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਕਿਉਂਕਿ ਤੂੰ ਆਇਆ ਜਜ਼ਬਾਤ ਦੇ ਨਾਲ, ਗੁੱਸਾ ਲੈ ਕੇ, ਸਾਡੇ ਅੰਦਰ ਗੁੱਸਾ ਨਹੀਂ। ਆਹ ਕੁਝ ਗੱਲਾਂ ਨੇ ਘਰ ਜਾ ਕੇ ਚਾਰਪਾਈ ਤੇ ਲੇਟ ਕੇ ਨਾ ਜਦੋਂ ਬੰਦਾ ਲੰਮੇ ਪਵੇ ਨਾ ਸੋਚਾਂ ਅਸਲ ਉਦੋਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ। ਉਦੋਂ ਮੈਂ ਕਿਹਾ ਸੋਚੀ ਵੀ ਸੈਯਦਨਾ ਬਿਲਾਲ ਨੇ ਮਦੀਨਾ ਕਿਉਂ ਛੱਡਿਆ, ਆਪ ਦੀ ਊਂਟਣੀ ਖਾਣਾ ਪੀਣਾ ਕਿਉਂ ਛੱਡਿਆ, ਔਰ ਜੋ ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਰੋਜ਼ਾ ਰਸੂਲ ਹੈ, ਕਬਰ ਮੁਬਾਰਕ ਹੈ, ਇਹ ਕਿਉਂ ਬਣੀ? ਆਪ ਦੀ ਉਮਰ ਅੱਜ ਤੱਕ 63 ਸਾਲ ਕਿਉਂ ਹੈ, ਵਧੀ ਕਿਉਂ ਨਹੀਂ? ਮੈਂ ਕਿਹਾ ਇਹ ਗੱਲਾਂ ਸੋਚੀ। ਮੈਂ ਦੁਬਾਰਾ 12 ਰਬੀ ਦੀ ਸੁਬਹ ਤੇ ਨੂਰ ਉਜਾਲਾ ਸੀ, ਸੋਹਣੇ ਪੈਗੰਬਰ ਕਹਿਣ ਅੱਲਾਹੁम्मा ਬਿਰਫੀਕਿਲ ਆਲਾ ਸੀ। 12 ਰਬੀ ਦੀ ਸੁਬਹ ਕਰ ਵੀ ਸਿੱਦੀਕਾਂ ਦਾ ਤੇ ਚੋਲੀ ਸਿੱਦੀਕਾਂ ਦੀ, ਕਰ ਵੀ ਸਿੱਦੀਕਾਂ ਦਾ ਤੇ ਚੋਲੀ ਸਿੱਦੀਕਾਂ ਦੀ, ਸੀਨਾ ਸਿੱਦੀਕਾਂ ਦਾ ਤੇ ਬੋਲੀ ਸਿੱਦੀਕਾਂ ਦੀ। ਐਸ਼ਾ ਦਾ ਕਲੇਜਾ ਪਿਆ ਖਾਂਦਾ ਉਬਾਲਾ ਸੀ। 12 ਰਬੀ ਦੀ ਸੁਬਹ ਨੂਰ ਉਜਾਲਾ ਸੀ। ਐਸ਼ਾ ਨੇ ਹੱਥ ਉਠਾਏ ਮੰਗਦੀ ਦੁਆਵਾਂ, ਅੱਲਾ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਦੇ ਦੇ ਸ਼ਿਫਾਵਾਂ। ਪਰ ਰੱਬ ਦਾ ਹੁਕਮ ਪੂਰਾ ਹੋਵਣ ਵਾਲਾ ਸੀ। 12 ਰਬੀ ਦੀ ਸੁਬਹ ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਹੱਥ ਆ ਗਏ ਨੂਰੁਲ ਹੁਦਾ ਦੇ। ਐਸ਼ਾ ਬਸ ਕਰ ਦੁਆ ਤੂੰ ਐਸ਼ਾ, ਆਗੇ ਵਕਤ ਕਜ਼ਾ ਦੇ। ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਪਰ ਟਲਨੇ ਨਾ ਵਾਲਾ ਸੀ। 12 ਰਬੀ ਦੀ ਸੁਬਹ